میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس سنا کرو اور سنا کرن دے بعد سب تکبیرات میں کہاں گا، ہر تکبیر دے نال رفع یدین کرنی، دوسری رکعت دے اندر 5 تکبیراں میں کہاں گا، ہر تکبیر دے نال رفع یدین کرنی، اور سلام دے بعد اپنے اپنے مقام تے پوری دل جمی تے سکون میں بیٹھے رہنا۔ خطبہ مسنونہ ہوئے گا اور وہ دے بعد اللہ دے دربار حضور وچ دعا ہوئے گی۔ اس دعا دے اندر ہر چھوٹے بڑے مرد و عورت نو شریک ہونا چاہیے۔ پیر ملا لو، کیوں ابھی آیا میرے برابر کھلونا برابر بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم سبح اسم ربک الاعلی
सुभान अल्लज़ी खलक़ फसव्वा वल्लज़ी क़द्दर फहदा वल्लज़ी अख़रजल मरअ फजअलहु गुसाअन अहवा सनुक़रिउका फला तंसा इल्ला मा शाअ अल्लाह इन्नहु यअलमुल जहरा वमा यख़फ़ा वनुयस्सिरुका लिल-युस्रा फज़क्किर इन नफ़अतिज़ ज़िक्रा सयज़्ज़क्करु मन यख़्शा वयतजन्नबुहुल अश्क़ाल्लज़ी यस्लन नारल कुबरा सुम्मा ला यमूतु फ़ीहा वला यहया क़द अफ़लह मन तज़क्का वज़करा इस्म रब्बिही फसल्ला बल तु'सिरूनल हयातद दुनिया वल आखिरतु खैरुन व अबक़ा इन्न हाज़ा लफ़ी सुहुफ़िल ऊला सुहुफ़ इब्राहीम व मूसा अल्लाहु अकबर صراط الذين أنعمت عليهم
الحديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ذريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا الحمد لله
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. پچھوں دیکھو تار تو نہیں آئی ٹرکاں والوں کتنے خراب دو جی یہاں کو دو آدمی اٹھ کے یہ ڈرائیونگ اتنے کرنے واسطے آتے ہیں کہ عید پڑھنے واسطے آتے ہیں یہ ٹرک لنگتے ہیں بار بار تو ٹار ٹر جاتی ہے پھر اللہم صلی علی محمد وعلی آل محمد. ٹرکاں والے ٹرکاں بند کرتے ہیں سواریاں نو یہ جی ٹی روڈ سے آیا پہنچان واسطے. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم. بس کا ڈرائیور بند کر دے بس نو جلدی. إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم رب وجهه الكريم وسلطانه الكريم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولتكملوا العدة ولتكبروا الله
ماہ مبارک الوداع، اور رو رو کے یوں دل نے کہا ماہ مبارک الوداع۔ مدت سے تھے ہم منتظر، شکر خدا آیا تو پھر، اور جلدی سے ہی چل دیا ماہ مبارک الوداع۔ نہ ہو سکی کچھ بندگی حاصل بجز شرمندگی، نہ ہو سکی کچھ بندگی حاصل بجز شرمندگی۔ صلی علی ماہ مبارک الوداع۔ اب کوچ ہے پیش نظر، آنکھوں میں اشک آتے ہیں پھر، تو اب تو رخصت ہو چلا ماہ مبارک الوداع۔ گر زیست ہے پھر پائیں گے، ورنہ بہت پچھتائیں گے۔ گر زیست ہے پھر پائیں گے، ورنہ بہت پچھتائیں گے۔ تو اب تو رخصت ہو چلا ماہ مبارک الوداع۔ حضرات و حاضرین، آج کا دن عید الفطر کا دن ہے۔ عید کا معنی خوشی اور فطر افطار وچوں ہے۔ جس کا معنی کہ 29 یا 30 روزے مکمل کرن دے بعد اج اساں نے اس تکمیل دی خوشی دے اندر خدا دے حضور حاضری دے کے اپنے خالق و مالک دا اظہار تشکر کرنا کہ اللہ تیرا لاکھ شکر ہے کہ تو اتنی شدت دی گرمی دے باوصف سانو پیاس اور بھوک برداشت کرنے توفیق عنایت فرمائی۔ اساں تیری رضا دے حصول واسطے یہ پیاسا برداشت کیتیاں۔ اللہ یہ تے اسی اطراء نہیں رہے، فخر نہیں کر رہے، بلکہ نہایت عجز و انکساری دینا تیرے دربار وچ آبادی چوں باہر نکل کے جنگل وچ اپنے بچے تے بچیاں نال لے کے آئے ہاں کہ ارشاں دیا مالکا ساڈی ٹوٹی پھٹی عبادت نو شرف قبولیت نہ نواز دے۔ میرے بھائیو، لفظ عید عود وچوں مشتق ہے، اور عود دا معنی لوٹنا، پھر آنا۔ عید نو عید اس واسطے کہا جاتا ہے کہ سال دا چکر لگا کے 12 مہینیاں دا دور کٹ کے بار بار سال دے بعد آندی ہے، اور اپنی خوشیاں، مسرتاں، شادمانیاں، انبساطاں تے نشاطاں دے بدل لے کے آندی ہے، اور
اہل اسلام اس دن زیب و زینت کر کے خوشی دا اظہار کرتے ہیں. کام کی والو قرآن دے پروانے ہو. عید دا مانا تے خوشی ہے، لیکن تجربات اور مشاہدات دس دے نے کہ عید سال دے بعد جتھے خوشی لے کے آتی ہے اتنے غماں دا سامان لے کے بھی آتی ہے. غمی تے خوشی دے ملے جلے، غمی تے خوشی دے ملے جلے جذبات تے احساسات لے کے آتی ہے. آج جتھے خوشی دینا دو بھائی زرق برق لباس پہن کے اکٹھے چلتے آئے نے، اٹھے کوئی ایسا بھائی بھی ہوئے گا کہ جس نو پچھلے سال اس میدان دے اندر اپنا بھائی نظر آ رہا سی لیکن اج نظر نہیں آ رہا. اج دی خوشی اندر کچھ غمی دا سامان بھی ہے. ایسے بچے جڑے پچھلے سال عید دے موقع تے اپنے ماپیاں دے ہمراہ عیدگاہ چائے سن، اج کئی بچیاں دے ماپے نظر نہیں آ رہے، اور کئی ایسے ماں باپ جو پچھلے سال اپنے بچیاں دے ہمراہ عیدگاہ اندر آئے سن، اج انہاں ماپیاں نو اپنے بچے نظر نہیں آ رہے. جتھے امیراں دی خوشی ہے اتھے غریباں دی پریشانی بھی ہے. جتھے صحبے ماں لوکاں نو فرحت و انبساط ہے اتھے نادار تے غریباں نو اج غمی دا سامان سارا دا سارا نظر آ رہا ہے. جتھے اج امیرو مالدارو تواڈے چولہے اگ روشن ہونی ہے، اتھے ایسے غربت زدہ بھی نے کہ جنہاں دے چولہے دھواں نہیں نکلنا، اگ نہیں بلنی. آج اس خوشی دے اندر وہ بیوہ دیاں سردآواں بھی ہون گیاں کہ جس نے سال گزاریا تے اسے امید گزاریا کہ کدوں عید الفطر آئے گی مالداراں تے دوسریاں دے گھراں چوں مینوں فطرانہ آئے گا اور میں اپنا سردا تو بٹا ہی خرید لاں گی یا پیراں دا جوتا ہی خرید لواں گی. اے سارے احساسات اور جذبات جتھے خوشی دے میں ملے جلے غم دے بھی نے. قرآن دے پروانے ہو آمنہ دے لال پہ کرے حسن و جمال صاحب شرف و کمال اور پیغمبر بے مثال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عید دی نماز پڑھان واسطے میدان والا آ رہے میں کہ رات کی دیر دے میں ایک چھوٹا جا بچہ ہے وہ سسکیاں لے رہا ہے، سرد پڑھ رہا ہے. آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس بچے دے قریب جاندے نے تے پوچھدے نے بیٹا اج تے عید دا دن ہے تو یہ کلا کھلیا کیوں رو رہا ہے؟ تے کہندا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اینا عرصہ ہویا میرا باپ دنیا تو ٹر گیا. میدان والا آ رہے میں کہ رات کی دیر دے میں
ایک چھوٹا جا بچہ ہے وہ سسکیاں لے رہا ہے، سرد پڑ رہا ہے، آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس بچے دے قریب جاندے نے تے پوچھدے نے بیٹا اج تیری عید دا دن ہے، تو یہ کلا کھلیا کیوں رو رہا ہے؟ تے کہندا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اینا عرصہ ہویا میرا باپ دنیا تو ٹر گیا تے میری ماں نے ہور نکاح کر لیا، اج میرے مترے باپ نے عید دے دن مینوں گھروں کڈ دتا ہے، سونیا میں کپڑے منگے میں جتی منگی تے مترے باپ نے مینوں جواب دے دیتا، اج میں امیراں دے بچے دیکھنا وا انہاں زرق تے برق لباس پہنے ہیں تے مینوں تے کوئی خرید کے دین والا نہیں۔ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے اس بچے نو انگلی دے نال لگایا تے عیدگاہ دی طرف لے آئے تے میرے آقا نے فرمایا او یتیم بچے ہو، اج دے بعد میں محمد دا اعلان سن لو کہ جیدا باپ کوئی نہ ہوئے او دا باپ محمد بن جائے گا تے جیدی ماں کوئی نہ ہوئے او دی ماں عائشہ صدیقہ بن جائے گا۔ اسلام تو پہلے جتوں تک میری نظر تے مطالعہ کوئی ایسی ملت نہیں، کوئی ایسی قوم نہیں گزری کہ جن کے اندر کوئی نہ کوئی دن خوشی دا تہوار دا اور جشن دا نہ ہوئے۔ آمنہ دے لال جناب محمد الرسول اللہ گج کے کو صلی اللہ علیہ وسلم جدو مدینہ منورہ تشریف لے آئے تے آپ آن کے اٹھے کی دیکھ دے میں اہل مدینہ سال وچ 2 دن خوشی دے مناندے میں، ایک دا نام مہرجان ہے تے ایک دا نام نوروز ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام ایتھے آ کے تے فرماندے میں اوے ایمان والےو اسلام والےو، اللہ نے انہاں دے مقابلے تے تواڈے واسطے بھی خوشی دے 2 دن بنا دیتے نے، عید دے 2 دن مقرر کر دیتے میں، ایک عید الفطر ہے تے ایک عید الاضحیٰ ہے۔ جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلی عید جڑی ہے 2 ہجری یکم شوال نو ادا کیتی ہے، عید الفطر سب تو پہلے 2 ہجری نو ادا کیتی ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہاں 2 دناں نالوں اے 2 دن بہتر نے، فرمایا اس واسطے کہ وہ جڑے 2 دن پہلے مناندے سن مدینے والے انہاں اندر کھیل تے تماشا ہی ہوندا سی، لاہو تے لعب ہوندا سی، شراباں چلدیاں سن، لوگ کتے لڑاندے سن، ککڑ لڑاندے سن، میاں اس طرح ہی وہ وقت اپنا ضائع کردے سن۔ میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا وہ ساڈے جڑے خوشی دے دن نے، جتے خوشی دے دن نے اوتھے خدا دی عبادت دی بھی دن نے تے مصطفیٰ دی اطاعت دے بھی دن نے۔ ساڈا دوسرے لوگاں نالوں امتیاز ہے اسلام علیہ السلام دیاں عیداں دا غیر مسلم دیاں عیداں اور تہواروں تے جشن نالوں فرق بڑا ہے۔ انہاں دے تہوار تے جشن جڑے نے او گل گپوڑا ہوندے نے، او کھیل کود دے اوتے مشتمل ہوندے نے، لیکن قربان جاواں کہ اسلام دے جڑے جشن تے تہوار نے او سراپا عبادت ہوندے نے، سراپا اطاعت ہوندے نے۔ میں دیکھنا آخر تواڈے چ وسنا ساڈے چ بہت سارے ایسے لوگ نے کہ جنہوں نے اج دا دن گزارنا تاش بازی نہ گزارنا، جنہ اج دا دن گزارنا ککڑ بٹیرے لڑا کے گزارنا، جنہ اج دا دن گزارنا سینما بینی نہ گزارنا، جنہ اج دا دن گزارنا کلبہ جا کے گزارنا،
جنہ اج دا دن گزارنا ہے شراب کے نشے وچ تت ہو کے گزارنا ہے۔ اور میاں اسلام دی عید ایسا نام نہیں، اسلام تے آندا ہے کہ اگے جتھے 5 نمازاں 8 رج پڑھدا سی اج 6 پڑھ کے وکھا دے۔ تینوں یہ بادل کو چھٹی عید دے دن نہیں ملی، اپنی عجز و انکساری دا آ کے اظہار بھی کرتے، خدا دی کبریائی دا آ کے نعرہ بھی بلند کر۔ پروانے ہو قرآن دا میں مطالعہ کر رہا تھا، مینوں قرآن وچوں بھی عیداں ملدیاں نے، سابقہ اقوام دیکھو عیداں مناندے، اور اج فرق کرو کہ انہاں دا تے ساڈیاں عیداں دا کی فرق ہے اور کی ہونا چاہیے، انہاں دا تقاضا کی ہے۔ سیدنا جناب ابراہیم علیہ السلام، اللہ تیرے نبی جتھے جتھے لیٹے نے انہاں دیاں قبراں تے رحمت دی برخا نازل فرما۔ میرے وال دیکھنا ذرا تکنا، جناب ابراہیم علیہ السلام قوم نو سمجھا دینے تے قوم نہیں سمجھدی، تے ایک پروگرام بنا دینے، فرما دینے اچھا پھر میں بھی ایک پروگرام بنایا، یہ دیتے عمل درآمد ادن کرنا ہے جس دن تسی سارے عید پڑھنے واسطے نکل گئے ہوو گے۔ عید کا دن آیا تے آندے نے ابراہیم آنا ساڈے نہ عید پڑھ آئی ہے، تے ابراہیم علیہ السلام فرماندے میں انی سکیم، اور تسی تے خوشیاں منان واسطے جا رہے ہو، تساں تے شراباں پینیاں نے تے نچنا ٹپنا ہے، میں بیمار ہوں اس واسطے بیمار ہوں، جسمانی بیمار نہیں، انی سکیم، میرے دل نو تکلیف ہے، میرے دل نو بیماری لگی ہوئی ہے۔ کادی بیماری ہے؟ اور جب تک اے بت کدے میں نہیں ڈھا دیواں گا، اے صنم کدے برباد نہیں کر دیواں گا، میری دل دی بیماری صحت وچ نہیں آئے گی۔ گئے نہ قوم نکلی تے حضرت ابراہیم علیہ السلام فرما دے نے تل میرے وال تک ذرا تاللہ لا عقیدن اسماءکم بعد ان تولوا مدبرین۔ خدا دی قسم ہے میں تے مضبوط پروگرام بنا لیا ہے، تواڈے بار جان دے بعد میں تواڈے بت کدے اندر خدا دی توحید دا نعرہ بلند کراں گا، اور اے جیڑی قوت خلیلی ہے اے دا مظاہرہ کراں گا تے تواڈے باطل معبوداں دا کھڑا کما کراں گا۔ صنم کدے نمرود وچ اوندے نے اور آ کے کسے رب دی لت توڑ دے میں، کسے دا نک وڑ دے میں، کسے دا کن وڑ دے میں، کسے دی تون بن دے میں، امیاں تہلکا مچا دے میں، اللہ دی توحید دا زلزلہ مچا دے میں، اور صنم قدر نمرود دے اندر ایک گویا کے شور توحید دا برپا کر دے میں۔ یہ قوم واپس آتی ہے، عید منا کے واپس آتی ہے، امیاں یہ نچ ٹپ کے واپس آتی ہے۔ پتا یہ لگتا ہے کہ نمرود دی قومی عید مناندی سی۔ اگے ذرا آؤ نا قرآن دا مطالعہ کریے، سورہ طٰہٰ میں پڑھتا ہاں پیا، وہ پتا لگتا کہ موسیٰ علیہ السلام دی قوم بھی فرعونیے بھی عید مناندے سن۔ موسیٰ علیہ السلام دے متعلق فرعون کہندا ہے ان ھذان لساحران یریدان ان یخرجاکما۔ اوے اے موسیٰ تے ہارون دوویں پڑا چاہتے نے کہ سانو ذلیل و رسوا کر کے اتھوں کر دیں، اس واسطے اساں بھی ہن کوئی پروگرام بنانا انہاں نو ناکام کرنے واسطے، انہاں نو شکست دین واسطے سارے ملک دے جادوگر میں اکٹھے کر لینا وا،
فرعون آندا موسیٰ آخر ساڈا مقابلہ کر لے. کدن مقابلہ کرے گا؟ ہن گل ذرا نوٹ کر لو. موسیٰ علیہ السلام فرماندے نے میں مقابلہ تے اج بھی کرنوں تیار ہاں لیکن اج نہیں کرنا. کدوں کرے گا؟ اج جے کرا تے فرعون تو ویکھیں گا یا تیرے ساتھی ویکھن گے. میں چاہنا وا کی چاہنا موعدکم یوم الزینۃ وان یحشر الناس ضحیٰ. میں چاہنا وا تہاڈی عید دا دن آلے یوم الزینہ. فرعون جہے دن اور فرعونی خوشی مناندے قرآن نے انہوں یوم الزینت آکھیا زینت دا دن. تسی بھی زینت کر کے آئے ہو بہنا بھی بڑا میک اپ کر کے آئی نے تسی بھی کپڑے نویں نوالے پا کے آئے ہو. اے عید نو یوم الزینہ بھی کہا جاتا ہے قرآن دے الفاظ دے اندر موعدکم یوم الزینۃ وان یحشر الناس ضحیٰ. میں دسنا چاہنا کہ انہاں دا بھی ایک یوم عید تے یوم الزینت سی. نہیں سمجھے ایک اور مقام سن لو. حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے اللہم ربنا انزل علینا موعدۃ من السماء تکون لنا عیدا لأولنا وآخرنا وآیۃ منک وارزقنا وانت خیر الرازقین. اتنے بھی لفظ عید قرآن میں چھایا. میں دسنا چاہنا یہاں دیا عیداں تے تہاڈیاں عیداں کوئی اسلام دی عید تے غیر مسلم دی عید یہ فرق ہونا چاہیے. بولو یہ فرق ہونا چاہیے. اور اے ملک جڑا کہ اسلام دے نام تے حاصل کیتا گیا اے ملک جڑا کہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ دے نعرے تے حاصل کیتا گیا. بولو پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ. میں مطالبہ کرنا تہاڈی وساطت دے نال کہ حکومت نو چاہیے عید دے موقع تے خصوصا اور اگے پیچھے سال عموماً جڑیاں عید ملن پارٹیاں نے نا عید ملن پارٹیاں تمہیں نہیں پتا تسی تے پنڈ چ رہندے ہو. عید ملن پارٹیاں کلباں چ دتیاں جاندیاں نے جتھے ناچ بھی ہوندا تے گانا بھی ہوندا. شراباں دے دور چلتے ہیں اور حکومت نو چاہیے جیڑی اسلام دی علم بردار ہے 38 سال 47 تے 85 آ گیا 38 سال گزرے نے سانو تے اجے تک کوئی اسلام دی کرن نظر نہیں آ رہی. بدتر تو بدترین دور آ رہا ہے. اوے اج تے سگوں دور آ گیا کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا کہ پرسوں دی اخبارات پڑھ کے دیکھو جی ایم سید نے اے بیان دیتا کہ اسلام تے ناقص یا مذہب ہے اے تے ساڈے مسئلے حل ہی نہیں کر سکتا. 3 دفعہ آکھو لعنت, سارے آکھو لعنت, پھر آکھو لعنت. اور اے رپورٹر اخبار نویس ساڈے اس عظیم الشان اجتماع دی طرفوں مطالبہ جڑا او شائع کر دیں اور احتجاج بھی شائع کر دیں کہ ضیاء الحق اگر تیری مارشل اللہ دے خلاف یزدانی کو جملہ استعمال کرتا ہے, گورنر ضلع میں اگر تیری ذات کے متعلق کوئی مولوی کوئی کلمہ زبان تے لیا اور یہ تے گورنر ضیاء الحق میں معمولی جے تھانے دار ایس پی ڈی سی انہاں دے خلاف اگر کوئی زبان استعمال کرتا ہے وہ دے واسطے قانون حرکت وچ آ جاندا ہے, ضابطہ ماشاء اللہ دا حرکت وچ آ جاندا ہے. لیکن اسلام قرآن تے صاحب قرآن دی کوئی بے عزتی کر جائے توہین کر جائے وہ دے واسطے ضابطہ کوئی نہیں, ماشاء اللہ کوئی نہیں, قانون کوئی نہیں. پچھلے دنوں میں نہیں سی جمعے تے دسیا کہ ایک مولوی نے فتوا دیتا کہ آمنہ دا لال جوا کھیلتا ہوندا سی.
اخبارات میں آیا کہ اسلام کے ناقص جہا مذہب، اور پرسوں کے اخبارات پڑھ کے دیکھو وہ آیا کہ ڈاکٹر اقبال صاحب کہتے ہیں کہ برقع اسلام چ ہے ہی کوئی نہیں۔ میری ماں پہ ہے برقع نہیں سی لگتی ہوں پاسے سی تر کیسے پاسے، اس واسطے کوئی توقع نہیں کی جا رہی۔ میں دس رہا ہاں کہ اس موقع پہ کم از کم حکومت نو ایک کلب بند رکھنے چاہیے اور کم از کم عید کے موقع پہ سین میں بند رکھنے چاہیے۔ میرے بھائیو، میرے بزرگوں، اج دا دن خوشی دا دن ہے، اج دا دن ابتہاج تے جمال دا دن ہے، اج دا دن تہاڈی مسلمانوں افرادی قوت دا دن ہے، اج دا دن تہاڈے اتحاد تے اتفاق دے مظاہرے دا دن ہے، اج دا دن غمخاری تے ہمدردی دا دن ہے، اج دا دن مواسات دا دن ہے، اج دا دن غریباں یتیماں نو نوازن دا دن ہے، اج دا دن محبت تے پیار دا دن ہے، اج دا دن خلوص تے اخلاص دا دن ہے، اج دا دن میاں شادمانی تے نشاط دا دن ہے، اج دا دن عبادت تے اطاعت دا دن ہے، اور اج دا دن خدا دی کبریائی تے بڑائی دا دن ہے۔ اس واسطے حکم ہے کہ جدو عیدگاہ والو اللہ اچھی پڑھو اللہ اکبر، اور گج کے پڑھو ترانہ اللہ اکبر، اللہ تو خدا دار سے ہل جائے تو ادھی آواز نہ اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ۔ میں ایک تفسیر پڑھ رہا تھا، مفسرین نے بڑے بڑے نکات بیان کیتے ہیں۔ ایک تکبیرہ نماز عید وچ آن لگیا جان لگیا کیوں حکم دیتا، یہ کئی حکمتاں نے۔ ایک یہ بھی لکھیا کہ بندیا تو روزے رکھ کے آنا، صدقات خیرات کر کے آنا، قرآن پڑھ کے آنا، تے تراویاں دی عبادت کر کے آنا، تے آن کے عیدگاہ وچ فخر نہ کری میں اینے قرآن مکا آیا، میں اینیاں تراویاں پڑھ آیا، میں اینے روزے رکھ آیا، میں بھی بڑی عبادت کر آیا۔ اے نہ آکھی میں بڑی عبادت کر آیا، او نہ تو وڈا نہ تیری عبادت وڈی ہے، بلکہ اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ تیری عبادت ہے چھے، تیری محنت ہے چھے، اللہ دے شان شایان شان اجے تیری کوئی عبادت نہیں۔ اللہ بڑا وڈا، آکھو اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر۔ اج انہاں لوکاں دے چہرے چمک رہے نے، انہاں لوکاں دے چہرے نے خدا دی قسم اس طرح مسرور نے کہ جس طرح کوئی انہوں نے بڑا سرمایہ زندگی دا سر و سامان حاصل کر لیا۔ اور میں دیکھ رہا ہوں انہوں لوگوں کے چہرے تے اداسی ہے، اور انہوں دے چہرے مرجائے نے جڑے روزہ خور سن، جڑے روزے نہیں رکھ کے آئے، جنہ رمضان دا احترام نہیں کیتا، اور جنہ رمضان دا احترام کیتا انہوں دے چہرے تے بشاشت ہے، حساست ہے۔ اور جنہ نے روزے رکھے میں روزیاں دا جنہ نے حق ادا کیتا ہے، رمضان دا حق ادا کیتا ہے، اج انہاں دے گلیاں چ خدا دی رحمت دے ہار نے، اور سراں دے اوتے او دی مغفرت دے تاج نے، تے جنہ روزیاں دا حق ادا نہیں کیتا انہاں دے سراں اوتے ندامت دے پہاڑ نے، تے گلیاں چ لعنت دے ہار، انہاں دی کوئی خوشی نہیں۔ جنہ روزے نہیں رکھے، رمضان دا احترام نہیں کیتا، انہوں نے کوئی حق نہیں کہ وہ عید دی خوشی میں شامل ہوں، مسلمانوں دی خوشی میں شامل شریک ہوں۔ میاں اج دی خوشی تے حقیقی انہوں نصیب ہے کہ جڑا اس مہمان خدا دے دا صحیح میزبان بن کے آیا۔ اللہ اللہ مینوں یاد آیا کہ اج دا دن جڑا خدا دے حضور ایک قبولیت دا دن بھی ہے کہ تساں ایتھے آ کے کہنا اللہ اے ساڈی ساری عبادت قبول فرما۔
اللہ اسی فخر تے نہیں کرتے، اللہ اسی اتراندے تے نہیں، ساڈی ٹوٹی پھٹی عبادت قبول فرما لے۔ مینوں یاد آیا عید دا دن ہے، بولو عید دا دن، علی المرتضی رضی اللہ تعالی عنہ عید دا دن ہے تے سکے ٹکڑے سن والا پوچھدا اے پیارے علی، اے حیدر کرار، اے حیدر، اے صفدر، اے شیر بدر، اے فاطمہ دے شوہر، اے حسنین دے پدر، اج تے عید دا دن ہے، لوگ گوشت کھا رہے نے، لوگ حلوے اڑا رہے نے، تے تسی سکے ٹکڑے ہی چبا رہے ہو، کی گل ہے؟ تے میرے علی دیاں اکھاں چوں آنسو بہ نکلے تے فرمان لگے اليوم عید لمن قبل صومه وشکر سعیه وغفر ذنبه۔ فرماندے نے میاں اج تے خوشی ہو دی ہے جدے روزے اللہ قبول فرما لے تے جدی محنت پورے مہینے دی اللہ قبول فرما لے، وغفر سعیه تے اللہ او دے تے خوش ہو کے او دے سارے گناہاں تے معافی دا قلم پھیر دے۔ اج خوشی ہے، فرماندے نے ساڈی تے روز عید ہے، روز عید ہے، فرماندے نے ہاں ہاں یوم لا ناس اللہ فہو لنا عید۔ اور جدن علی کولو اللہ دی نافرمانی نہیں ہوندی، علی واسطے او دن عید دا ہی ہوندا ہے۔ جدن علی کولو خدا دی نافرمانی نہیں ہوندی، او دن علی سمجھدا ہے کہ دن میرے واسطے عید دا دن ہے۔ قرآن دیو پڑھوانے ہو، شہد قرآن دیو لاڈ لیو، اس واسطے تسی آئے ہو اللہ دی بڑائی دے نغمے پر دے آئے ہو، تے تساں جانا رستہ بدل کے خدا دی کبریائی دے نغمے علاوہ دیا جانا ہے۔ اور اج دا دن تساں لاو تے لاو وچ نہیں گزارنا، بلکہ سراپا سارا دن کو جڑا گزارنا ہے وہ اللہ دی عبادت وچ گزارنا ہے تے مصطفیٰ دی تابعداری وچ گزارنا ہے۔ وقت تے بڑا ہو گیا، میں الفاظ تے اکتفا کرنا ختم کرنا۔ اللہ مینوں تے تانوں کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ عید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدان شہید میڈیا سروس، عید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدان شہید میڈیا سروس۔